خدا واسطے جاگن تسی کی سمجھا ہے اے اس سے وجہ تو عالم کفر ڈردا ودا مینوں خادم تو ڈر لگدا ہے کہ تو ڈر لگدا ہے خادم تو میں کہنا پتر تینوں خادم تو نہیں لگدا ساڈے سارے حکمران تیرے خادم ہیں خادمہ تو تینوں ڈر نہیں لگدا تینوں حسین دے خادم تو ڈر لگدا نہیں سمجھ آئی میری گل ہے خادم حسین جڑا حسین دا خادم ہے تینوں نہ تو ڈر بول لے تے آ یار او جے تو تینوں ڈر پیا لگدا تو خادمہ تو نہیں ڈردا حسین دے خادم تو ڈریا بنا ہے اور اس گل دا بھی تانوں پتہ ہونا چاہیے پوری دنیا دے جڑے با اثر حکمران ہیں لیڈران انہاں دی لسٹ تیار ہوئی ہے میرے بابے دا پہلا نمبر آیا پتہ تو پوری دنیا دے میں کہا واحد بندہ اشارہ کر دے لوگ اپنی جاناں قربان کر دے سن اور انگریز پوچھتے بندے نے یار دسو کہڑے مدرسے پڑھ کے آئے یہ تو 1400 سال پہلے جنگے بدر احد حنین او دے اندر جڑیاں گلاں میرے بابے نے تے تازہ جا کیتیاں نے بھئی یار سردیاں دی راتاں ہون بارشاں بھی پون تے مری دی ٹھڑیاں ہواواں ہون اسلام آباد دی سڑکاں ہون نہ اوتھے اگ بلے نہ گیس ہوے نہ اوتھے کسے قسم دے مکان ہون تے بندے قمیضاں لا کے لبیک دے نعرے مارے سمجھ آئی ہے کوئی نہیں آئی میرے بھائیاں اور بولو تو صحیح نہ سبحان اللہ پیار دینا وہ آدھے یار یہ کیا ہو گیا بابے نے پوچھا یہ کیا ہے فرمایا گل میں چھوڑ ہے اور نہ نہیں پتہ کیا کیا بڑی سونی گل کی فرمایا یہ کوئی بھی نہ دے میں بھوکا نہیں مردا حالانکہ یا ٹنگا تے ہیں کوئی کو لیا کے دے دے گا تے کھاوے گا فرمایا میں بھوکا نہیں مردا وہ آخر لگا کیوں فرمایا جنہ مالکا نہ میں کم کردا پیا اوے او تے کیڑیاں نو بھوکا نہیں مرن دے میں تے حافظ قرآن ہاں مینوں کیویں بھوکا مرن دین گے سو اس واسطے سانو چاہیے کہ اسی مالکاں دے ہو جائیے لیکن میں گل کر رہا سی اگر تانوں کوئی آکھے بھی تحریک لبیک دا ہی کیوں ہو کرا ہے آ جاؤ باقیاں دے نال ساڈی ذاتی دشمنی نہیں ہے ساڈی ہکو انہاں دے نال لڑائی ہے اور راسی پئی جدوں تک بندے دے پوتر نہ بنے خیر ایسی ہر شے برداشت کر ویسا نہیں برداشت ہوندی تے مصطفیٰ دی گستاخی برداشت نہیں ہوندی